السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں چدھرانی صاحب، سر نوں پٹا بنھی بیٹھی ایں؟ پریشان بیٹھی، اولاد تاں ہے کوئی نہیں، کوئی گھر چراغ ہووے، آپ جیندے لالچ لگی آ، یا جائیداد دا مالک ہووے آ، یا آپاں نوں بانہہ پھدن والا کوئی ہووے آ۔ اچھا۔ جتنی اپنی واہی جتی، آپاں اوہناں نوں کی کرنا؟ 50 مربعے نال آپاں کی کرنا جد اولاد ہی کائی نہیں۔ اچھا۔ ہاں جی۔ چلیے مڑ یتیم خانے لے آئیے۔ ہاں، یتیم خانے چلیے، آپاں لے آئیے۔ تے آ ویکھیں نا، میں پیسے پا کڈھی بیٹھی ہاں۔ اچھا۔ تے آپاں وگ چلیے تے چل تے لے آئیے یتیم خانے چ بچہ۔ میں پہلے سوچیا اک دو واری، ہاں میں جی۔ کہ گل کرنا چدھرانی نوں۔ تے مڑ میں سوچیا، میں کہ دل چ پتہ نہیں کی گل جاسی، کی نہ جاسی۔ تے تیری صلاح آئے گی تے مڑ آپاں لے آؤنے آں۔ ہائے، تے جیویں اللہ نوں سوہنی لگی تے آپاں لے آئیے بچہ یتیم خانے چوں، آ چلیے۔ ہاں۔ تے آپاں آ تاں اوہنوں پالساں تے اپنی خدمت کرسی او بچہ۔ اوہنوں سکیاں ماواں طرح سانبھنا اے مڑ۔ سکی ماں طرح سانبھساں۔ ایہہ جائیداد دا مالک بننا ای اوہنے۔ ہاں، ٹھیک اے، ایہہ لے پھڑ آ پیسے۔ اچھا۔ 5 لکھ روپیہ تاں آپاں چل باڑ لئیے۔ چل آ چل۔ آ جا چلیے۔ آ اچھی 420 دا گھر اے۔ باجی، اچھی 420 دا گھر ایہی اے؟ ہاں جی، اوہ گھر۔ تے اسی واپڈا دی طرفوں آئے ہیگے آں۔ ہاں جی۔ ایہہ بل آیا جی 60,000 روپے دا۔ اچھا۔ ٹھیک اے، حکومت دی طرفوں اعلان ہیگا اے، 3 دناں دے وچ وچ جمع کرانا اے۔ اگر 3 دناں دے وچ وچ جمع نہ کرایا تاں اسی میٹر کٹ لے جانا اے۔ اوئے ہاں، نہیں۔ باجی، چلنا، ٹائم نہ گول کرو۔ 60,000۔ ایہناں دیاں بھکھاں مر گئیاں، پتہ نہیں گھر دا ہی کوئی سر پتہ لویے۔ او پریشان کیوں نہ ہوواں، 60,000 بل آیا پیا تے گھرے کوئی شے، آٹا دانا تاں ہے کوئی نہیں، بال بھکھے بیٹھے روندے۔ انہاں نوں میں کیویں صبر دیواں؟ خیر ہو جاوے، ایہہ کی ہو گیا؟ 60,000 بل آ گیا؟ 60,000 بل آیا پیا تے بال آ ویکھ لے روندے پئے نیں، اودے ویکھ لے۔ اماں کم تے گیا سوں، کم لبھا ہی کوئی نہیں۔ تے چلو کوئی گل نہیں، میں ایہناں کر لینا۔ چلو بچہ، قسمت تے بالاں اپنیاں دی۔ چوہدری صاحب، ایتھے کوئی روون دی آواز آ رہی اے، بالاں دی، پتہ نہیں کیوں روندے پئے نیں، پتہ تاں کریے بھئی کیوں۔ چلیے، ایتھے روندے پئے نیں، بالاں دی روون دی آواز اے، ساریاں دی پتہ تاں چوہدری صاحب کریے، آپاں نوں اللہ دتا اے، تاں آپاں پتہ کر لئیے بھئی تے کی رولا پیا۔ چل، سر تاں کریے انہاں دے۔ کیویں تہاڈے کول روون ڈھون دی آواز ہوندی پئی اے؟ اے چوہدری، کی کریے، ساڈا 60,000 بل آیا پیا اے، بال ساڈے بھکھے بیٹھے نیں۔ کی رولا بنا کھڑا تہانوں؟ رولا ایہہ بنا کھڑا اے چوہدری صاحب، ہاں۔ کم دھندا لبھدا نہیں پیا تے 60,000 بل آ گیا اے۔ اچھا۔ تے ہن کی کریے، بال ہی بھکھے نیں، آٹا ہی گھرے کوئی نہیں اے۔ کم کم تے کوئی نہیں جاندا کسے پاسے؟ کم چوہدری صاحب لبھدا ہی کوئی نہیں پیا۔ اچھا۔ ہاں جی۔ چوہدری صاحب ہوراں، ایتھے تے میری گل سن۔ اچھا، گل سنی جی۔ تے فیر 60,000 بل اے۔ اچھا۔ تے انہاں کول آٹا ہی کوئی نہیں، تے کائی شے کائی نہیں آئی۔ اچھا۔ تے اپنا کم ایتھے بن جاسی۔ تے مڑ 60,000 دینے پئے نا انہوں۔ ہاں۔ انہاں کول باڑ لے لئی۔ ہاں، میں کہنی کر لئیے بہہ تے انہاں دے نال گل، جے من گئے تے ٹھیک اے۔ اچھا۔ ہاں۔ چل آ بہہ تے۔ پترو، اوتھے بہہ، چلو چدھرانی نوں باہر۔ صاحبہ، ایتھے آ جا، بہہ۔ نال۔ کیوں روندے پئے؟ مسئلہ حل کر دینے آں۔ اچھا۔ ہاں۔ اور بہہ تے گل تے کرو کسے پاسے۔ کرنے آں چوہدری صاحب، کئی گل پچھدے نیں ساڈے کول۔ ساڈا گل اسی ایہہ کرنی اے، اسی اگے جاندے پئے سے کم۔ اچھا۔ یتیم خانے بال لون جاندے پئے سے۔ اچھا۔ تے تنگ سی تہاڈے تے وی آئی کھڑی اے۔ ہاں۔ ایہہ بال تہاڈے وی نیں، ساڈے وی۔ ہاں جی۔ تے انج کرو، اک سانوں تہاڈا بال آ گیا پسند۔ اچھا۔ جیہڑا چٹے کپڑیاں والا اے۔ اوہ تہاڈا وی پوتر اے تے ساڈا وی پوتر اے۔ اچھا۔ اوہ پوتر دیو تے سانوں۔ اچھا۔ اس تہانوں دینے آں پیسے۔ نہ میاں نہ، ایہہ گل ہی نہ کر۔ لکھ روپیہ تسی لے لے، بال آ سانوں دے چا۔ بھکھ ویکھ نہیں سا، ترس ویکھنا سی، اولاد نہیں دینے۔ او تسی ملی رکھیا، جڑی رکھیا انہاں نال۔ او پتر تہاڈا ہی ہوسی۔ اچھا۔ ٹھیک اے چوہدری صاحب۔ ہاں۔ میں آدی بیگم نال ہی گل کر لینا۔ اچھا۔ تے میں آدی ماں نال ہی گل کر لینا۔ اچھا۔ تے اوتھے آ، میری گل سن۔ چلو صلاح کر لے توں انہاں دے نال۔ او میں صلاح کر لینا، سد لینا اوتھے۔ اچھا۔ توں آ اوتھے، میری گل سن، میں تیرے نال گل کرنا۔ چل آ چلیے فیر۔ ایتھے آ۔ ایتھے آ، ایں سائیڈ تے آ، ایتھے۔ او بیگم آ۔ ہاں جی۔ آ گل سنیں نا اور آویں نا۔ ایتھے آ۔ ایدھوں آ جا، ایتھے میرے کول آ۔ گل سن لے میری، ائیں سدھی ہو کھڑو، ائیں منہ کر تے کھڑو، ایتھے پچھاں ہٹیں نا۔ اوئے اماں نہیں سد لیاندا ای؟ چلو سد لیا۔ اوئے اماں۔ ہاں۔ اوئے اورے آویں نا، گل سن، تینوں سد تے نے لے آئی۔ ہن بچے بڈھڑی ٹھیری نوں کون سددا اے؟ اللہ دی بندی آ، لکھ روپیہ دیندے پئے نیں تے اک بال دی کی اے، آپاں دینے آں چا۔ توں جو اینا پٹدا پیا نا، تے اپنا پتر اتے خوش رہسی تے میں اماں نال ہی گل کر لینا۔ اماں۔ ہاں جی۔ گل سن میری۔ ہاں۔ اوہ جو اینیاں منتاں کردے پئے نیں، ہاں، کہ اک میں آودا پتر دینا چا انہاں نوں، ہاں۔ توں تے خوش رہسی، انہاں دے زمیناں دے مالک ہن، ہاں۔ تے اپنے ایہہ بل توں چنڈ چھٹسی، تے آپاں دوئے تریے دے ملدے رہساں۔ ایہہ ہن مل دیندا پیا اے کہ خدا واسطے دیندا پیا اے؟ اوئے، اوہ جو لکھ روپیہ دیندے نیں، اوہ خدا واسطے ہی آپاں انہاں نوں دیندے پئے۔ انہاں دے اگے کی ہیگا لکھ روپیہ؟ اوہ آپاں دی غریبی ویکھ تے دیندے پئے نیں آپاں نوں۔ تے آپاں ایہہ بچہ دینے آں چا خدا واسطے، کل نوں آپاں نوں ملن جلن دیون، آپاں نوں روکن ٹوکن نہ۔ اوہ ملن دیسن، کیوں نہ ملن دیسن؟ تیرے پوترے نوں تینوں ملایا کرساں میں۔ چوہدری نال کر لے گل۔ چوہدری صاحب۔ ہاں۔ اسی کر لئی اے صلاح۔ اچھا۔ تے ٹھیک اے۔ چودھرانی نال کر لے صلاح۔ ٹھیک ہو گیا۔ چودھرانی صاحب۔ ہاں جی۔ گل تاں سن۔ ہاں جی، حکم کر۔ او گئے نا من۔ ٹھیک اے۔ او آہندے نیں لکھ روپیہ اسی لینے آں۔ ٹھیک اے۔ ہیں؟ تے آپاں 2 لکھ دے تے۔ ہاں۔ چوہدری صاحب، صلاح۔ میری اک گل سن لو، اسی اشٹام لینا نے۔ اشٹام؟ ہاں۔ او کیہدا؟ اشٹام ایہہ اساں لینا اے۔ ہاں۔ کل نوں ساڈے پتر نوں کوئی تنگی دیویا اے، ہاں، یا کوئی طلبی دیویا اے، ہاں، اوہ اسی برداشت نہیں کرنی نے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، جائیداد اوہدے ناں لواونی نے، تاں اسی تہانوں دیندے پئے آں۔ ٹھیک ہو گیا۔ کل نوں ساڈا پتر اتھے ذلیل نہ ہوندا، دتا تہانوں خدا واسطے اسی پکا پکا ہی اے۔ ٹھیک۔ کل نوں ساڈا پتر روندا نہ وتے۔ ٹھیک ہو گیا۔ ہاں تے دے دتا اے، تسی آ گئے نا ساڈے بوہے تے۔ ہاں جی۔ اج تہانوں دے دتا اے۔ ٹھیک ہو گیا جی۔ بچہ پسند کر لیا جی؟ ہاں جی، میں لے آنی ہاں۔ جا لے آ، بچہ کیہڑا پسند کیتا اے بھلا؟ بچہ آ پسند کیتا اے۔ اچھا۔ آ کیتا نے؟ ہاں۔ ہن مینوں ایتھے سائن کر تے دیو چا۔ اچھا۔ بئی ساری جائیداد، ہاں، تسی ایہدے ناں کرو گے۔ اچھا۔ ہن کرو گے نا ایہدے ناں؟ کرساں ایہدے ناں میاں۔ ٹھیک۔ میں سد لیاواں اشٹام پروموٹ نوں؟ نہیں، میں جو خود لے آؤنا، تسی ایتھے کھڑوو۔ اچھا۔ میں اشٹام پروموٹ والے نوں خود آپ لے تے آؤنا۔ جا لے آ۔ ہنے میں لے تے آیا۔ اسی اشٹام ایہہ لکھاونا۔ اچھا۔ تے اتھے چل، ساڈا کوئی تھوڑا جیہا کم ہیگا، اشٹام لکھنا تے اوہ سانوں لکھ تے دے چا۔ تے چلو، آپاں ہنے لکھ دینے آں، اپنا کم کیا اے؟ ہور چوہدری صاحب، کیا حال اے؟ ہاں جی، کیا اشٹام اے، لکھاؤ مینوں۔ اشٹام ایہہ۔ ہاں۔ بھئی ایہہ میرا بچہ جیہڑا نا چوہدری صاحب ہوری لون آئے نیں۔ اچھا۔ تے ایہہ لکھنا اے کہ جیہڑی انہاں دی جائیداد اے نا، ہاں جی۔ اوہ ساری ایہہ میرے پتر دے ناں انہاں لکھنی اے۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، تے اوہ انہاں دے توں اشٹام لے لو۔ ہاں جی۔ تے سارا جیہڑا انہاں دے توں انگوٹھے شنگوٹھے سارا کوئی لکھا لو۔ چلو، پہلے تے تسی پیو نے تسی اس بچے دے؟ ہاں جی۔ ہاں، پہلے تے تسی سائن کرو۔ چوہدری صاحب، ہاں، تسی کرو۔ ٹھیک ہو گیا جی۔ لو جی، تہاڈا اشٹام میرے کولوں ہو گیا اے۔ ہاں جی۔ تے ہن مینوں اجازت اے؟ اجازت اے۔ ٹھیک اے۔ پیسے۔ اچھا۔ اسی آ بچہ لئی جاندے۔ 2 لکھ روپیہ۔ اچھا۔ ایہہ تینوں بڑھاپے طور دتی جاندے آں۔ ایہہ تیرا وی پتر اے تے ساڈا وی پتر اے۔ جتھے تیرا دل کرے ملن آ جاویں۔ چوہدری صاحب، ماں نوں مل لے پتر۔ اے لے۔ آ دادی نوں مل۔ آ جاؤ نا، آپاں چلیے۔ چلو چلیے۔ چنگا، السلام علیکم جی۔ ٹھیک اے، وعلیکم السلام۔ بھینو بھائیو، آ گورنمنٹ دے کم نیں کہ سانوں اینے بل گھل دیندے نیں ساڈے غریباں دے، کہ سانوں آودے پتر ویچنے پے جاندے نیں۔ اینا بل انہاں گھل دتا، ہن کرے بندہ تے کی کرے؟ اچھو 420۔ ہاں۔ تہاڈے واپڈا نا میٹر کڈھ تے لے گئے۔ ہاں۔ ہاں۔